میں صدقے میں واری، تہاڈا ویر شفقت باری۔ السلام علیکم۔ وڈے آہندے بھئی ماں نہیں تے ماسی جو ہے، پر اوہ کیہڑے ویلے دی ماسی ہووے۔ اج تاں نری پھاسی جے۔ میری گل دا غصہ نہ کریا جے۔ پنجاب دی رہتل بہتل دے وچ نا رتوں پھٹ گئیاں نیں۔ سچی تے سچی گل اے۔ میں ٹکرن گیا اک بیلی نوں، اگاہوں گھر کوئی نہیں۔ پچھیا تے انہاں آکھیا بھئی ماسی تے بھنیویں دا بلارا ہویا اے، مسیر آپس دے وچ لڑ پئے نیں تے دوویں گھر تھانے وگ گئے نیں۔ لے دس۔ تے ایہہ حال ای اج کل دے بیلیاں دا اے۔ بیلی دوجے بیلی دی کھچ تکاندا اے بھئی دیہاڑی کتھوں لگنی اے۔ اوہ جیویں کوئی دو بیلی سی، ہک زمیندار آ تے ہک نے کوئی سودے آلی ہٹی پائی ہوئی آہی۔ دوواں دا 50 سالاں دا آپس وچ ورتن آ۔ زمیندار نے آکھیا، وڈلے آپاں کم جانا اے۔ اوہ ہٹی آلا بیلی، اوہ ساری رات بہہ تے کڈھی بھئی وڈلے دیہاڑی ٹٹ گئی، ہٹی تاں بند ہونی اے۔ خیر آہندا ایہدے کول کوئی دیہاڑی لا لیساں۔ وڈلا ہویا، دوویں ٹر پئے۔ راہ چ اوہنوں آہندا، میں تینوں اک گل سنانا، جے توں آکھیا نا کوڑ اے، تے مڑ تیرے کول میں 100 روپیہ لے لینا اے۔ بھئی ہک اِل آہی اڈی جاندی، تے اوہدے پونچے دے وچ اٹھ آ۔ اوہ اک بادشاہی توں لنگھی نا، تے بادشاہزادی بیٹھی ہوئی اتاں اسماناں ولے ویکھدی پئی آہی۔ جو اٹھ اوہدے پونچے چوں ڈگیا تے سدھا بادشاہزادی دی اکھ چ پے گیا۔ دس ہن ایہہ کوڑ اے کہ سچ اے؟ اوہ زمیندار آکھیا، ایہہ گل سچی اے۔ اوہ آہندا بھئی ایہہ کیویں؟ اس آکھیا بھئی اوہ جیہڑی اِل آہی نا، اوہ ڈھیر ترکڑی آہی، وڈی آہی، جنے اٹھ چا لیا۔ تے ڈاڈھیا، اوہ تیری میری اکھ تاں ہے ای نہیں۔ اوہ بادشاہزادی دی اکھ آہی، اوتھے تاں ست بادشاہیاں پے سکدیاں۔ چپ ہو گیا۔ کوئی 4 کلے پندھ کیتا تے اوہ زمیندار نے آکھیا، ہن میں تینوں گل سنانا، جے ہووے کوڑ تے مینوں روپیہ 100 دیویں چا، تے جے سچ ہووے تے مڑ جو دیویں۔ بھئی میرے پیو کول اک گھوڑی آہی، اوہنوں پے گیا لاگا۔ اوہ زخم ٹردا ٹردا ساری کنڈ دے اتے زخم ہو گیا۔ اوہ اک دینہہ چراندا واندا تے ہنیری گھل پئی۔ ہنیری گھلی نا تے اوہ کنک دے دانے اڈے تے اوہ سارے آ کے اوہ زخم دے وچ پے گئے۔ کرنی رب دی، اتوں مینہ لہہ پیا، اوتھے کنک پھٹ پئی۔ کنک پکی، پیو میرے کنک چائی، تیرا پیو آ گیا۔ اس آکھیا، بال بھکھے بیٹھے ہوئے نیں، من کنک دا دے، جے میں رہیا نا جیندا تے ایہہ میں من ہٹاساں، جے مر جاواں تے میرا پتر دیسی۔ ہن توں دس بھئی ایہہ کوڑ اے کہ اکھے سچ اے؟